اگر پتر والدین دا نافرمان ہوئے نا اسی انہوں حلال دا نہیں سمجھتا. اگر بیٹا والدین دا نافرمان ہوئے اولاد ماں پیو دی نافرمان ہوئے تے اسی آنے کہ اے حلال دا نہیں. جے حلال دا ہوندا تے نہ ابے دا گستاخ ہوندا تے نہ اماں دا گستاخ ہوندا. جیڑا آج دے دور دے اندر اپنے والدین دا گستاخ ہے او حلال دا نہیں ہو سکتا تے جیڑا نبی پاک دیاں بیویاں دا گستاخ ہے او ایمان والا کیویں ہو سکتا ہے؟ ایمان والا اوہی ہوئے گا جیڑا مصطفیٰ دیاں ساریاں ازواج مطہرات دا ادب کرن والا ہوئے گا اور انہاں نو ایمان والیاں تسلیم کرن والا ہوئے گا اور او دے ایمان دے اندر پھر شک نہیں ہو سکتا جیڑا مصطفیٰ دی ازواج مطہرات نو اپنیاں ماما منن والا ہے. جیڑی بھی میرے نبی دی بیوی ہے اس دے اندر کسی ایک دی بات نہیں ہے, اس دے اندر صرف دو دی بات نہیں ہے. جتنیاں بھی میرے آقا دیاں ازواج مطہرات نے ساریاں نو اپنی ماں سمجھن والا بندہ جیڑا ایمان والا ہے. اے بات یاد رکھو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی ایمان والے دیاں ماں نے اور جناب حضرت ام حفصہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق دی بیٹی میرے مصطفیٰ دی بیوی آپ بھی ایمان والے دی ماں نے. جناب حضرت امی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہ جناب صدیق اکبر دی بیٹی میرے مصطفیٰ دی بیوی آپ بھی ایمان والے دی ماں ہے. اور جدا بھی تعلق میرے نبی دے نال ہو گیا جیڑی بھی میرے نبی دے نکاح دے اندر آ گئی وہ ایمان والے دی ماں بن گئی ہے.